لیکن ادھر 10 دن پانی بند رہا، ادھر 40 دن پانی بند رہا ہے، مظلوم نہیں۔ جتھے 10 دن پانی بند رہا اتھے ماتم کیتا جائے، تے جتھے 40 دن پانی بند کیتا گیا اتھے گالیاں کڈیاں جان۔ میں وہی بندہ جنہیں عثمان دے اوتے پہلا وار کیتا سی، 2 نشانیاں پوریاں ہو گیا، تیجی مینوں یقین ہے میرا رب مینوں معاف نہیں کرے گا۔ جہنم چ جان گے علی، 2 گروہ جہنم چ جان گے، ایک تیرے نال محبت زیادہ کرے گا حد تو بھی زیادہ، تے دوجا تیرے نال نفرت بھی حد تو زیادہ کرے گا۔ پانی نہ دے وے کوئی پہرے لگائیں گے سن، اٹھیا جد جنازہ پتھر وسائے گے سن، کیتا شہید جس نے او ٹولا ابن سبا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا۔ اپنی دنیا یوٹیوب چینل۔ حتیٰ کہ بڑا کیا جانتا ہے جی حضرت حسین بڑے مظلوم سن، 10 دن تک پانی بند رہا۔ میں منکر نہیں، واقعی میرے حسین دا 10 دن تک پانی بند رہا ہے، اور یہ چھوٹا ظلم نہیں کہ 10 دن کسی بندے نو بھوکا تے پیاسا رکھنا، لیکن ادھر 10 دن پانی بند رہا، ادھر 40 دن پانی بند رہا ہے، مظلوم نہیں۔ جتھے 10 دن پانی بند رہا اتھے ماتم کیتا جائے، تے جتھے 40 دن پانی بند کیتا گیا اتھے گالیاں کڈیاں جان۔ اور میرے عثمان نے پتہ کس آیت تے عمل کیتا ہے؟ آئیے میں قرآن دی آیت پڑھ کے سناواں تے اپنی بات نو اگے چلاواں۔ میرے عثمان دیاں 8 شادیاں سن، 8 شادیاں میرے عثمان نے کیتی ہیں، بیویاں کچھ فوت ہون تو بعد دوبارہ شادیاں کیتی ہیں، 8 شادیاں۔ اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی والدہ دا نام عروی سی، اور ایک بات دا خیال رکھنا، اے جڑی انہاں دی والدہ سی اے حکیم بیضا بنت عبد المطلب دی بیٹی سی، یعنی کہ انہاں دی نانی نبی پاک دی سکی پھپھی سی۔ دوسری بات، ایک رشتہ اے نبی پاک نال ہویا کہ سکی پھپھو دے نواسے سن حضرت عثمان، دوسرا رشتہ حضرت عثمان قریش خاندان دے سن۔ گل دی سمجھ آئے؟ نبی پاک دا قبیلہ کیڑا ہے؟ قریش، تے حضرت عثمان دا بھی کیڑا سی؟ آئیے اگے چلیے، اللہ تے او دے رسول دے نبی علیہ السلام دے جڑے باپ سن، اللہ کے رسول دے جڑے والد سن عبداللہ، انہاں دی جڑوا بہن سی انہاں دی نانی، یہ بھی گل نال ہے، جڑوا بہن، یعنی سردار عبد المطلب دے ہاں 2 بچہ کٹھے پیدا ہوئے، کٹھے پیدا ہوئے 2 بچی دے بچہ، ایک حضرت عبداللہ جو نبی پاک دے والد سن، اور ایک حضرت حکیم بیضا بنت عبد المطلب جو انہاں دی نانی سی حضرت عثمان دی، جڑوا بہن بھائی سن۔ اور نبی علیہ السلام دے پیدا ہون تو حضرت عثمان 6 سال بعد پیدا ہوئے نے، یعنی آقا تو عمر دے اندر 6 سال چھوٹے سن۔ حضرت عثمان 576 عیسوی دے اندر پیدا ہوئے، یعنی کہ نبی علیہ السلام دے آن تو پہلے 571 سال پہلے حضرت عیسیٰ دنیا تے آئے نے، تے 576 عیسوی عیسیٰ والی تاریخ جیڑی آج کل انگریزی تاریخ چل رہی ہے، اے دے حساب نال 576 عیسوی یعنی سن 576 دے اندر پیدا ہوئے۔ اور انہاں دے والد دا نام عفان بن ابی عاص سی، جنہاں دا قبیلہ بعض علماء نے بنی امیہ بھی دسیا ہے کہ بنی امیہ خاندان سی، یعنی ماں والو قریش دا قبیلہ ہے تے باپ والو کیڑا ہے؟ بنی امیہ۔ اور یہ 2 ہی قبیلے ایسے سن جڑے مکے دے اندر عزت والے اور طاقت والے جرت والے سن۔ اور حضرت عثمان نے جڑی میں گل کر رہا سا، جس آیت دے اتے عمل کیتا ہے، میں کہاں گا جڑی آیت اتری میرے عثمان واسطے وے، اور سورۃ صف دی آیت ہے، تے اللہ کی اعلان فرما رہے نے، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر کے کہہ دیو، یا ایوہ الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم تؤمنون باللہ
व रसूलिही व तुजाहिदून फी सबीलिल्लाहि बि अमवालिकुम व अनफुसिकुम ज़ालिकुम खैरुल लकुम इन कुंतुम तालमून। तर्जमा सुन लै लाहौरिया ते अपने सीनिया नू कुरान दे नूर ना मुनव्वर कर लै। अल्लाह फरमांदे ने ऐ ईमान दा दावा करन वालिओ आओ मैं तुहानू एक ऐसी तिजारत बारे ना दसां, ऐसे कारोबार बारे ना दसां। दुनिया दे अंदर कारोबार असी करने आ जिदी इंतहा एक दिन जवाल ते हो जानी है, जिदी इंतहा एक दिन खत्म हो जानी है, जिदा आखिर इंशाअल्लाह जवाल ही होना, क्योंकि कुरान कह रहा है हर चीज ने फना हो जाना, कुल्लु मन अलैहा फान। ते कुरान की कह रहा है दुनिया दे अंदर तिजारत कर दे हो। रब कहंदे ने कि मैं रब नाल भी तिजारत करके वेखो। अल्लाह जी वो तिजारत केड़ी है? फरमाया हल अदुल्लुकुम अला तिजारतिन तुंजीकुम मिन अज़ाबिन अलीम। ओ तिजारत ऐसी है जिहड़ी तुहानू दर्दनाक अजाब तो बचा लवेगी, जिहड़ी तुहानू जहन्नम दे अजाब तो बचा लवेगी, जिहड़ी तुहानू दोज़ख च डिगन तो बचा लवेगी। ओ तिजारत केड़ी है? पहला कम की है? फरमाया तुमिनून बिल्लाहि व रसूलिही, ईमान लियाना ते अल्लाह ते ओदे, बोलो यार अल्लाह ते ओदे रसूल ते ईमान लियाना। ये ना चीखा नहीं मारन दिया स्पीकर। अल्लाह ते ओदे रसूल ते ईमान लियाना ते दूजा काम की करना है? फरमाया वा तुजाहिदून फी सबीलिल्लाह। मेरे उस्मान ने अल्लाह ते ओदे रसूल ते ईमान भी लियांदा है ते अल्लाह ते ओदे रस्ते दे अंदर जिहाद भी कीता है। अल्लाह जिहाद किवें करना है? बि अमवालिकुम व अनफुसिकुम, अपनी माला नाल भी जिहाद करना ते अपनियां जाना दे नजराने दे के भी करना। ते मेरे उस्मान ने माल भी दिता है ते जान भी उची बोलो अल्लाह दी राह दे अंदर दिती है कि नहीं यार? दिती है। ऐ सारियां गल्लां जेड़ियां मेरे रब ने इन्हां तिन्नां आयतां च बयान कीतियां ने, सारियां गल्लां ते अमल कीता ते मेरे उस्मान ने करके विखाया। अल्लाह आंदे ने फायदा की होएगा जदों ये 3-4 काम तू करके आएगा, अल्लाह ते ओदे रसूल ते ईमान रख के आएगा, अल्लाह दे राह दे अंदर जिहाद भी करके आएगा, अल्लाह दे राह दे अंदर माल भी दे के आएगा ते जाना भी दे के आएगा। अल्लाह आंदे ने जदों ये काम करके आएगा ते मैं तेनू की अजर देंगा। फरमाया यगफिर लकुम ज़ुनूबकुम व युदखिलकुम जन्नातिन तजरी मिन ताहतिहल अनहार व मसाकिन तय्यिबतन फी जन्नाति अदनिन ज़ालिकल फौजुल अज़ीम। अल्लाह आंदे ने असी तेनू फिर अजर की देवांगे, असी तेरी जिंदगी दे साबका गुनाहां नू माफ कर देंगे, बल्कि माफ ही नहीं करांगे लाहौरिया नेकियां च तब्दील कर देंगे। फिर नेकियां च तब्दील ही नहीं करांगे तेनू जन्नत दा दाखला अता कर देंगे। अल्लाह सानू सब नू इन्हां लोगां चों कर दे। मैं तेनू तारफ करवा रहा सा, आ मैं तेनू दसां उस्मान कौन है। कुरान कह रहा है रजी अल्लाहु अनहुम व रज़ू अनहु। ओए नबी दे सहाबा नू अल्लाह ने दुनिया दे अंदर ही जन्नत दा सर्टिफिकेट दे दिता वे। फरमाया मेरे नबी दे यार कौन ने? उन्हां ते अल्लाह राजी हो गया है ते वो अपने रब ते राजी हो गए ने। अज हर बंदा आंदा है अल्लाह तू मेरे ते राजी हो जा, ते रब कह रहा मैं अपने नबी दे यारां ते राजी हो गया वां। आइए अगे चलिए। हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु ध्यान तो पहले मेरा सिद्दीक वो बंदा है जिन्हें सब तो पहले इस्लाम कबूल किया है। दूजा बच्चों के विचों हजरत अली ने दूसरे नंबर ते इस्लाम कबूल किया है। तीसरे नंबर ते हजरत ज़ैद बिन हारसा ने इस्लाम कबूल किया है। चौथे नंबर ते अगर इस्लाम कबूल किया तो मेरे नबी दे उस्मान ने किया। हजरत
عثمان او صحابی نے جنہ کوئی تصدیق نہیں کی تھی بلکہ آمینہ دلال دی زبان چو سنیا تے اسلام قبول کر لیا میرے نبی دی زبان چو سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ میرے دوستاں میرے عثمان نو ذوالنورین کیوں کیا جاندہ ہے نبی پاک نے فرمایا 6000 سال پہلے حضرت ابراہیم اور حضرت لوط نے اللہ دی رضا واسطے اپنا ایمان بچان واسطے ہجرت کی تھی سی تے میرے عثمان پہلا بندہ جنہیں ہجرت کی تھی ہے حضرات تو پتہ چلتا جنہ صحابہ نے ہجرت کی تھی اونا چو پہلا بندہ میرا عثمان ہے اللہ اکبر کبیرہ جدو ہجرت کی تھی ہے میرے پیغمبر دی بیٹی میرے عثمان دے نکاح دے اندر ہے تے ایک بی بی نبی علیہ السلام دے کول آئی آ کے آندی ہے سونیا میں تواڈی بیٹی تے تواڈے دماد نو ویکھ کے آئی ہاں آقا فرماندے نے میری بیٹی میرا دماد کس حالت چ ویکھ آئی اے آندی ہے سونیا تواڈی بیٹی سواری تے سوار سی تے تواڈے دماد عثمان نے او دی مہار پکڑی سی تے دونوں مسکراندے جا رہے سن آقا فرماندے نے مسکراندے جا رہے سن جنت دے راہ تے چلدے جا رہے سن ایتھوں بھی علماء نے کیا کہ نبی حضرت عثمان نو ذوالنورین اس واسطے کیا جاندہ ہے اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو حبشہ تو واپس آئے مکے والیاں نے افواہ پھیلا دیتی ہے کہ مکے والیاں مسلمانہ تے ظلم کرنے چھڑ دیتے نے میرے عثمان نے کلمہ پڑھے ہے تے اینا دا چچا اینا دا سکا چاچا جڑا ہے انہیں میرے عثمان نو رسیاں دے اندر جگڑ لیا ہے رسیاں نہ بن لیا کہ وہ عثمان تینوں میں کتے جان نہیں دینا یا کلمہ چھڑ تے پھر رسیاں کھولاں گا تے تینوں کھان پینوں دیاں گا خیر کچھ دن لنگے جدو طبیعت خراب ہوئی نا اینا دے جڑے باپ سن نا عفان بن عاص اینا کو بڑا مال سی بڑی دولت سی اور تجارت دے سلسلے چ باہر گئے سن تے اتنے فوت ہو گئے جدو چند دن گزرے حضرت عثمان دی طبیعت خراب ہون لگی تے اینا دا چچا کہنے لگا اچھا عثمان رسیاں کھول دیاں بھئی تو نہیں کلمہ چھڑنا نہ چھڑ پر کھانا کھا لے کیونکہ چچا دی اولاد کوئی نہیں سی حضرت عثمان کلے ہی سن اور مکیوں ہجرت جدو دوبارہ کیتی ہے مدینے تے میرا عثمان مدینے آیا مدینے آن تو بعد پانی دا قرام مچ گیا پانی لبدا کوئی نہیں ایک کوئی پانی دا کنواں مٹھے پانی دا بیرے روما یا بیرے روما بھی بعض علماء نے کیا ہے ایک کنواں جیڑا ایک یہودی دے کول ہے یہودی بنو غفار قبیلے دا تے اے یہودی جیڑا ہے اے مسلماناں نو پانی مہنگا ویچ دے تے اپنے پائیاں نو فری دیندا وے اللہ اکبر ماشاءاللہ میری نظر ہون پئی ہے میری مسلک دے ماشاءاللہ شاعر میری مسلک دی جند جان مان آن شان حضرت مولانا معاذ کوثر صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے دعا کرو اللہ انہاں دی جوانی دی اندر برکات دا نزول فرمائے تے میرے عثمان نے حضرت رضی اللہ تعالیٰ عنہ پتہ چلیا نبی دے یار آئے آ کے آندے نے سونیاں یہودی جیڑا ہے وہ سانو پانی نہیں پرن دیندا سانو پانی مہنگا ویچ دے تے نبی پاک نے مسجد نبوی کھچا کھچ پڑھی ہے آقا نے اعلان کر دیتا کیڑا بندہ ہے جڑا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی بیٹھے نے آقا فرماندے نے کیڑا بندہ ہے جڑا وہ یہودی دے کولوں کنواں لے کے اللہ دی راہ دے اندر وقف کرے گا میں محمد انہوں جنت دی بشارت دینا وا صلی اللہ علیہ وسلم حضرت عثمان اٹھے چل دے یہودی کول گئے جا کے آندے نے آ بھئی کنے پیسے لویں گا اے آندا میں کنواں نہیں بیچنا حضرات اس کنویں دی قیمت 35,000 درہم لگائی گئی اے یہودی آندا میں کنواں نہیں بیچنا حضرت عثمان آندے نے انج کرنے یار ادھے پیسے میں پانا وا ادھے تو اپنے کو رکھ لے ادھے پیسے میرے کو لے لے ایک دن پانی تو بھریا کر دوجے دن پانی میں بھراں گا اللہ اکبر کبیرہ یہودی جڑا آندا پیسے بھی آ رہے نے کنواں بھی میرے کول ہے
انہیں پیسے لے 17,500 درہم تقریباً اج دے حساب نال 2,87,00,000 روپیہ بنتا ہے اج دے حساب نال درہم چاندی دا سی انہیں 17,500 درہم لیا تے جناب ایک دن واری حضرت عثمان دی ایک دن اس یہودی دی واری ہے ایک دن حضرت عثمان دا پیرا ایک دن اے دا حضرات جدو اے دا پیرا ہوندہ ہے پانی ویچ دا ہے اگلا دن میرے عثمان دا آیا میرے عثمان نے مدینے چلان کروا دیتا وے آج تو بعد عثمان دیواری دے اتے جڑا بھی پانی پرے گا میں عثمان انہوں پانی فری دیاں گا اے سخیاں دا بادشاہ میرا عثمان اعلان ہو گیا کہ پانی فری ملے گا آج تو بعد جڑا میرے دن تے پانی پرے گا تھا کوئی یہودی مجوسی عیسائی کوئی بھی ہے لوکا ایک دن دا پانی پار لینا دوجے دن دا بھی پار کے ایک دن دا پی لینا دوجے دن دا سٹاک کر لینا اگلا دن یہودی دا آیا بہ کے مکھیاں مار دا گا کی کوئی نہیں ہوندہ تے میرے عثمان دے گھر دا دروازہ کھٹکھٹایا آندہ عثمان باقی بھی 17,500 درہم دے میرے عثمان نے باقی پیسے بھی دیتے تے آمینہ دلال دی عدالت چاہ گئے آکے میرا عثمان آمدہ سونے محبوبہ میں کنواں لے کے اللہ دی راہ دے اندر وقف کرنا ماں سونے تسی گواہ بن جاؤ میں کنواں اللہ دی راہ دے اندر وقف کیتا وے میرے محبوبہ تسی میں نو جنت دے اندر کنویں دی ضمانت لے دیو آقا فرماندے نے عثمان تو تے کہہ رہے ہیں جنت دے اندر کنویں دی ضمانت لے دیو میں محمد ویکھ رہے ہیں تو اس کنویں دے اتے بیٹھے اللہ اکبر تیا جہی صحابی نو گالاں کڈیاں جان اور آج بھی یہ کنواں موجود ہے مدینے دے اندر میں دیکھ کے آیا اللہ توانو بھی لے جائے اللہ مدینہ بھی دکھائے اللہ مکہ بھی دکھائے اللہ اکبر مدینہ بھی آلہ تے مکہ بھی آلہ نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیوں جنہ تھاواں تے سونا لنگ جاندہ جنہ تھاواں تو سونا لنگ جاندہ اونا گلیاں نو رب رنگ لاندہ نی تسی کڈیاں قسمتاں والیاں جے سونے شہر مدینے دیو گلیو میں گل کر رہا سا حضرت عثمان دے ایسے کنویں دے ارد گرد اللہ اکبر کبیرہ نبی علیہ السلام دے صحابہ نے کھجوران لائیاں آج بھی وہ کھجوران موجود نے بعض لوگ کہتے ہیں جی نبی علیہ السلام دے دور چ لگیاں نبی پاک دے دور چ لگی ہیں اور یہ گواہ حضرت سعد بن معاذ نے آندھنا سی انہاں کھجوران دا پھل کھاندے رہے نبی پاک بھی انہاں کھجوران دا پھل کھاندے رہے آج بھی وہ کھجوران دا باغ موجود ہے اور قیامت تک انشاءاللہ رہنا ہے کون میرا عثمان ہے ایک میرے عثمان دی سخاوت تے دوجی سخاوت سن لے نبی علیہ السلام نے ایک دن اعلان کیتا مسجد نبوی تنگ پہ گئی صحابہ ود گئے مسجد نبوی چھوٹی ہو گئی جیڑی پرانی مسجد نبوی ہے نا وہ صرف پلا کتنی ہے جتھے آج روزہ رسول دے باہر جیڑی جگہ ہے نا جتنی یہ سی نا اتنی کو مسجد نبوی سی 5-7 مرلے 10 مرلے کہہ لو آقا نے اعلان کیتا ہے نال دا ایک پلاٹ خالی ہے جڑا بندہ ہے پلاٹ لے کے مسجد نو وقف کرے گا میں محمد نو جنت دے اندر ایک محل دی ضمانت دینا وا صلی اللہ علیہ وسلم حضرت عثمان اٹھے تیس پلاٹ دے مالک کل گئے جا کے آندنے بھئی کنے پیسے لویں گا اللہ اکبر کبیرہ اے مالک کہن لگا ہے پلاٹ جیڑا 2 یتیم بچیاں دا ہے تے میں انہاں دی کفالت کر رہا ہوں حضرت عثمان آندے نے یار پیسے کنے لویں گا اے آندہ میں 35,000 درہم لینا ہے 35,000 درہم اللہ اکبر کبیرہ میرے عثمان نے نوے درہم دیتے نے اے پلاٹ دے کاغذات لے کے پلاٹ دی ملکیت لے کے آقا علیہ السلام دے کول میرا عثمان آ گیا ہے آ کے آندے نے سونیاں گواہ بن جاؤ
ہوئے میں پلاٹ جیڑا ہے مسجد نو وقف کرنا وا میرے آ محبوبہ اللہ دے اندر اللہ دی جنت دے اندر محل لے دیو آقا فرماندے نے عثمان تیرا محل تے ادو ہی بن گیا سی رحیق المختوم اٹھا لے حضرت عثمان نو آقا فرماندے نے عثمان تیرا محل ادو ہی بن گیا سی جدو تو ایتھوں اٹھ کے پلاٹ لین واسطے گیا سے من پھر رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون حضرات میرا عثمان کون ہے اگر میرے رب نے اپنے نبی دے دین دی آپ یاری کیتی ہے میرے عثمان دے مال دے نال ہوئی ہے آئیے گے چلیے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑا مشہور واقعہ آج جہاد تے جانا ہے آقا فرماندے نے مال چاہیے ہے عثمان اٹھے 100 اونٹ میرا ہے 200 اونٹ میرا ہے 300 اونٹ میرا ہے 400 اونٹ میرا ہے 500 اونٹ میرا ہے 600 اونٹ میرا ہے کردیاں میرے دوستا اونٹ 960 یا 940 تک پہنچ جاندے نے اللہ اکبر کبیرہ آقا فرماندے نے عثمان ہجے بھی مال تھوڑا ہے اللہ اکبر کبیرہ فرماندے نے سونیا 40 یا 60 گھوڑے میرے عثمان نے دیتے آقا فرماندے نے عثمان مال تھوڑا ہے لوڑ بوتے دیئے حضرت عثمان کر گئے نے جا کے تقریباً 5.5 کلو سونا 1000 دینار 5.5 کلو سونا بند ہے لیا کے میرے نبی دی جھولی دی اندر پا دیتا ہے آقا انہاں سکیاں نو الٹ پلٹ پہ کر دینے تے نالے میرے نبی کی آندے نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم عثمان تو جیویں دے بھی عمل کرے تو آج تو بات جنتی ہیں 3 مرتبہ میرے پیغمبر نے آکھے ہے کنی مرتبہ 3 مرتبہ میرے نبی نے آکھیا ہے عثمان تو جویں دے بھی عمل کرے تو تاویں جنتی ہیں عثمان تو جیسے بھی عمل کرے تو تاویں جنتی ہیں آئیے اگے چلیے حضرات اجے تینوں سمجھ نہیں آئی میں تینوں اگے لئی چلا نبی علیہ السلام دا یار آقا دا یار خاص میرا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ میں رات پڑھ رہا سا موجم الکبیر دے اندر حدیث بھی صحیح میرا عثمان ہر جمعے ایک غلام آزاد کردا سی ایک غلام ہر جمعے آزاد کرنا جدوں دا نبی پاک کو سنیا غلام آزاد کرن تو ود کے کوئی اجر ہے ہی کوئی نہیں تے ہر جمعے غلام آزاد کرنا ہر جمعے کو غلام خریدنا تے آزاد کرنا ایسا کوئی سخی دکھاؤ تے صحیح اللہ اکبر کبیرہ تے ادھروں بدر دا اعلان ہویا جدوں مدینے گئے نا بدر دا اعلان ہویا تے حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیٹی حضرت عثمان دے نکاح دے اندر تے بڑیاں بیمار ہو گئیاں تے باپ نو بیٹی نال تے بیٹی نو باپ نال بڑی محبت ہوندی بیٹی بیمار ہو گئی اللہ اکبر کبیرہ تے آقا نو حضرت عثمان کہن لگے سونیا محبوبہ میری بیوی رقیہ بیمار نے حضرت عثمان نو آقا فرماندے نے عثمان اپنی بیوی میری بیٹی دی خدمت کر اپنی بیوی دا خیال رکھ سونیا محبوبہ بدریاں دا بڑا مقام بیان اللہ کر رہا ہے فرمایا عثمان تو رویں گا کر لیکن اللہ تینوں بدریاں دی صف دے اندر لکھ دوے گا جو مقام اللہ بدریاں نو دوے گا وہی تینوں عطا کرے گا میرے نبی دے 1,44,000 صحابہ دے وچوں کوئی صحابی بھی ایسا نہیں جڑا بیٹھا گھر ہوئے تے لکھیا بدریاں دے اندر جاوے پھر کیوں میرے عثمان نو گالا کڈنا ہے کیوں میرے عثمان نو برا بلا کہنا ہے آقا فرماندے نے عثمان اپنے گھر رہ صرف بدریاں چ نہیں لکھیا جائے گا میں تینوں مال غنیمت بھی آ کے او نہیں دیاں گا اللہ اکبر اینا دے گھر دے حوالے اگر دین لگا تے ایتھے انتشار نہ کتے پھیل جائے کیونکہ ساڑھے جمعے دے اندر اتلا سپیکر بھی چل رہا ہے اینا دے امامہ دے قول نے کہ عثمان تو ود کے حیادار انسان نبی دے صحابہ جو ہے ہی کوئی نہیں ادھروں نبی علیہ السلام واپس آئے واپسی دا سفر شروع کیتا ہے
تے انہاں دی بیوی اما جی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بیماری دی حالت دے اندر نے تے حضرت عثمان نو آندیاں نے عثمان باہر جا کے ویکھو مدینے تو باہر کہ میرے ابا جی محمد جناب محمد صلی اللہ علیہ وسلم آ رہے نے کہ نہیں آ رہے. میرے عثمان جاندے نے تے جا کے ویکھ کے واپس آ جاندے نے تے آ کے آندے نے رقیہ آج نبی پاک نہیں آئے. پھر بیٹی نے کلیا ویکھو باہر میرے بابا جی آئے نے کہ نہیں. میرا عثمان باہر گیا تے جا کے ویکھیا حضرت نبی علیہ الصلوۃ والسلام نہیں آئے. پھر آ کے دسیا نبی پاک نہیں آئے. اللہ اکبر کبیرہ. تھوڑی دیر گزری ہے اما جی رقیہ نے پھر کلیا پتہ کی چلیا انہاں بیٹیاں نو باپ نال بڑی محبت ہویا کر دی ہے. خیر یہی الفاظ بول دے بول دیا اما جی رقیہ دنیا تو رخصت ہو گئیاں نے تے اما جی رقیہ دا جنازہ پڑھا کے قبر دے اندر دفن کیتا ہے تے جے مٹی پا رہے نے ادھروں نبی علیہ الصلوۃ والسلام بھی آ گئے تے حضرت عثمان قبر تے روئی جا رہے نے تے میرے نبی دا صحابی سعد کہن لگا او یار عثمان کیوں رو رہا وے. کوئی گل نہیں بیوی سی پھر کی ہویا صبر کر. اللہ اکبر کبیرہ. میرا عثمان آمدہ میں اس گل تو نہیں رو رہا بلکہ میں تے اس گل تو رو رہا ہاں آج میری نبی دے نال رشتہ داری مک گئی ہے. آج میں نبی نالوں وکھرا ہو گیا میری رشتہ داریاں مک گئیاں نے. ایک گل میرے پیغمبر دے کنا چ پہ جاندی ہے. آقا فرماندے نے عثمان میری دوسری بیٹی ام کلثوم بھی حاضر ہے اگر تو شادی کرنا چاہنا تے او دے نال شادی کر لے. اللہ پہلی بیٹی دی مئی قبر ہے تے جو دوجی بیٹی دا نبی پاک رشتہ دے رہے ہیں تے اج کیا جاندہ میرا عثمان غدار سی اور جڑا غدار ہوئے بیٹیاں دے رشتے نہیں دے دے پھر ایک دا دے کے دوجی دا نہیں پھر دے دا جے غدار ہوئے. تے جدو ماں جی ام کلثوم فوت ہوئی ہیں بڑی کمال گل بھائی معاذ صاحب آقا نے فرمایا عثمان اگر میری تیسری بیٹی ہوندی میں وہ بھی دے دیندہ حتیٰ کہ نبی پاک فرمایا میں محمد دی 40 بیٹیاں بھی ہوندیاں میں ایک ایک کر کے عثمان تیرے نکاح چ دے ہی جاندہ. جڑا غدار ہوئے جڑا اللہ اکبر میری زبان نہیں زیب دیندی میں لفظ بولنا جو ہے بول دینے. جڑا غدار ہوئے دین تو بیزار ہوئے انہوں رشتے نہیں دیتے جاندے. اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے عثمان دا پانی جدو بند ہویا نا شہادت دے وقت شہادت تو پہلے تے پانی لے کے حضرت علی جا رہے سن. اگر حضرت علی نہیں جو پتا سی عثمان نے خلافت کھو کے لئیے تے پانی دین کیوں جا رہے نے. بلکہ میں رات ایک گل پڑھ رہا سا لاہوریو حیران ہو جاؤ. میرے علی نے مشکیدہ چکی ہے ایک بلوائی نے دوروں یہودی نے تیر چلایا مشکیدے دے اندر لگا ہے پانی گر گیا. دوسرا اٹھایا پھر تیر ماریا پانی ضائع کر دیتا. میرے علی نے سر تو صافہ لایا تے اندر میرے عثمان دے محل دے اندر سٹ دیتا ہے گھر دے اندر سٹ دیتا ہے تاکہ عثمان نو پتہ چل جائے علی عثمان اگر علی آیا تے اپنی حاضری دے کے گیا ہے اپنا تن من فدا کرن نو تیار ہے. اور حضرت علی ہو سن اور حضرت حسن تے حسین 3 بندے ہو سن لوگوں جنہاں نے کیا سی عثمان اگر تو کمیں تے اسی انہاں نال جہاد کریے انہاں نو قتل کر کے سبا دے ٹولے نو مدینے چوں باہر کٹ دئیے. لیکن کیوں نہیں میرے عثمان نے جنگ کروائی کیوں نہیں لڑائی کروائی. حضرت عثمان آندے سن میرے پیغمبر دا شہر امن والا ہے تے میں اپنے پیغمبر دے شہر دے اندر خون ریزی نہیں برداشت کر سکتا. حضرت علی نے اپنا سر تو صافہ اتار کے آواز اچھالیا اتنے سٹیا کہ عثمان نو پتہ چل جائے علی اپنی حاضری دے کے جا رہے ہیں. اور آئیے اگے چلیے نبی علیہ الصلوۃ والسلام دا 9 ہجری شبان دے مہینے دے اندر اما جی ام کلثوم بھی فوت ہوئیاں نے رضی اللہ تعالیٰ عنہ. اور آئیے نبی علیہ الصلوۃ والسلام آقا نو خواب آیا. آقا خواب دے اندر ویندے کی نے کہ اسی مکے جا کے حج کر رہے ہیں عمرہ کر رہے ہیں عمرہ کر رہے ہیں صفا مروہ دی سائیاں کر رہے ہیں بیت اللہ دا طواف کر رہے ہیں عمرہ کر رہے ہیں مکے دے اندر. نبی پاک نو 3 دن خواب آیا نبی دی خواب بھی وہی ہویا کردہ ہے
اللہ اکبر۔ تے نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو بلایا، حضرت عثمان، ابو بکر تے عمر، حضرت علی چاروں نو بلایا، میٹنگ کی تھی۔ حضرت سعد بن معاذ بھی موجود نے۔ آقا فرماندے نے میرے صحابیو مینوں خواب آیا اسی بیت اللہ دا طواف پہ کر رہے ہیں، بیت اللہ دے اندر اسی طواف کر رہے ہیں، زمزم پی رہے ہیں، صفا مروہ دی سعی کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے صحابہ تواڈا کی مشورہ ہے؟ تے صحابہ کہنے لگے سونیا جویں تواڈا دل چاہندا، جویں اللہ تو رسول کہے۔ 1400 دا لشکر، 1400 صحابہ نبی پاک نے نال لے نے تے آقا چل دے مدینے مکے پہنچے۔ مدینے تو تے مکے تو جے باہر ہی بیٹھے نے تے کسے بے ایمان نے افواہ پھیلا دیتی کہ نبی تے دے یار جڑے نے جہاد کرن واسطے آ رہے نے، توانو مارن واسطے آ رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ سنیۃ المرار دے مقام تے نبی پاک تشریف فرمانے۔ آقا علیہ السلام نے حضرت عمر نو بلایا، فرمایا عمر جاؤ جا کے مکے والے نو دس کے آؤ کہ اسی جہاد کرن نہیں آ رہے بلکہ اسی تے اللہ تے دے رسول دی اطاعت کردے ہوئے عمرہ کرن واسطے آ رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت عمر آندے نے سونیا میں جلالی طبیعت دا مالک ہاں، اللہ اکبر کسے دی میرے نال لڑائی ہو گئی پہلی نالو اگلی ود جائے گی، کوئی لڑائی بن جائے گی، سونے انج کرو تسی عثمان نو بھیج دیو۔ حضرت عثمان نو بلایا جاندا ہے، مدینے بھیجیا جاندا ہے۔ حضرت عثمان اوتھے گئے نے تے جا کے انہاں نو آگاہ کیتا اسی جنگ نہیں کرن آئے، اسی تے بیت اللہ دا طواف کرن آئے ہاں۔ مکے والے آندے نے عثمان تو جم کے آ، 1000 دفعہ طواف کر، سائیاں کر، جنہیں مرضی عمرے کر، حج کر، اسی تینوں نہیں روکاں گے، اگر تیرے نبی دی گل ہے تے انہوں اسی مدینے چ وڑن ہی نہیں دینا۔ اگر نبی پاک دی گل ہے نا مکے چ اسی وڑن نہیں دینا، مدینے واپس آئے واپس چلے جاؤ، اسی اگے نہیں آن دینا۔ ہاں تو کلے طواف کرنا ہے، اپنے یاراں بیلیاں نو نال لیا کے طواف کرنا ہے تے کر لے، لیکن نبی تے نبی دا لشکر اساں اندر وڑن دینا مکے دے نہیں، واپس جاؤ مدینے۔ تے حضرت عثمان کی آمدے نے آقا جے نہ ہوون میں نہ طواف کر سام۔ یار لگدا تھک گئے ہو پتہ نہیں۔ آقا جے نہ ہوون میں نہ طواف کر ساں، محبوب نال جی ساں، محبوب نال مر ساں۔ آقا جے نہ ہوون میں نہ طواف کر ساں، محبوب نال جی ساں، محبوب نال مر ساں۔ عثمان دے دل دے اندر، عثمان دے دل دے اندر ہے عشق مصطفیٰ دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، رب رتبہ ودایا سخیاں دے بادشاہ دا۔ حضرت عثمان آمدے نے جب تک نبی پاک نہ ہون کے میں طواف کرنا دور دی گل ہے، میں تے بیت اللہ وال ویکھنا بھی نہیں، پیر بھی نہیں رکھنا بیت اللہ چ۔ جدو بیت اللہ دا امام ہی نہ ہوئے، خطیب ہی نہ ہوئے، ساڈا ایسے کی کام ہے؟ تے ادھروں افواہ پھیلا دیتی جاندی، حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ تے میرے پیغمبر نے ہاتھ کڑیا وے، آقا کی فرماندے نے قرآن کہہ رہے آجے اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر نے ہاتھ اگا کیتا ہے، آقا بیعت لین لگے۔ آقا فرماندے نے میرے صحابیو بھاویں ساڑھے کول تلواراں نہیں، ساڑھے کول نیزے نہیں، ساڑھے کول برچیاں نہیں، ساڑھے کول اوزار نہیں لڑن والے، ساڑھے کول چھڑیاں تے چاقو نہیں، لیکن میرے نہ ایتھے وعدہ کرو، میرے ہاتھ تے بیعت کرو، اسی عثمان دا بدلہ لین تو بغیر واپس جانا۔ بولو اسی واپس نہیں جانا، عثمان دا بدلہ لینا تے جانا ہے۔ تے قرآن کی کہہ رہے ہیں مکے والے نو پتہ چلے ہے کیوں نہ نبی دے ہاتھ تے بیعت کر لئیے، تے چند نوجوان منڈے کہن لگے انج کرنے ہیں، انہاں دا بدلہ تے دینے ہیں، جنگ کرن آئے انہاں نو دسنے ہیں۔ تے کچھ وچوں چودھری بولے آندے نے پتہ نہیں جے انہاں 313 نے توانو بدر دے اندر تواڈے وڈے چودھریاں وڈیاں وڈیریاں نہ کی سلوک کیتا سی، انہاں احد دے اندر 700 نے تواڈے 3000 نہ کی سلوک کیتا سی۔
اسے واسطے میں نہ ادو 300-1300 پر بدنام نہیں سو، ادو 700 پر ذلیل نہیں سو۔ مسلمانوں آج ذلیل ہو گئے ہو، قرآن نو جو چھڑ دیتا ہے۔ ادھروں یہ گلاں ہو رہی نے، کول تلواراں بھی موجود نہیں، کول کوئی شے موجود نہیں، نہ تلواراں نہ نیزے، لیکن پھر بھی میرے پیغمبر دے ہاتھ دے اتے ہاتھ رکھ دیتا وے تے قرآن کی کہہ رہے ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ اے شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے دے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، میرے نبی دیاں فوجاں کے تاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی، او غاراں دے ساتھی، مزاراں دے ساتھی، میرے نبی دے صحابہ نو جو مندہ بلاسی، قسم خدا دی جہنم نو جاسی۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ ادھروں بیعت ہو گئی تے اللہ اکبر 1400 صحابہ دا ہاتھ اتے وے تے میرے نبی دا ہاتھ تھلے وے، اتے 1400 صحابہ دا ہاتھ ہے تے اس تو اتے اللہ آندے نے میں رب دا بھی ہاتھ ہے۔ جیڑے ہاتھ اللہ تے دے رسول دے درمیان چاہ جان انہاں دے جنتی ہون چ کوئی شک ہو سکدا ہے؟ وہ دین تو بدل سکدے نے؟ اتے ہاتھ اللہ دا تھلے نبی دا ہے۔ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، بھائی معاذ کوثر صاحب، ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن، ویسے دے بھائی نعتاں دے اندر نظماں دے اندر ساڈے استاد نے ماشاءاللہ، لیکن چلو اسی بھی سبق سنا رہے ہیں انہاں دی موجودگی دے اندر، اے بھی ساڈا اعزاز ہے۔ ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے، اوپر اونا دے ہے ہاتھ ساڈا، اوپر اونا دے ہاتھ ہے ساڈا، او سانو بڑے پیارے۔ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، اللہ راضی ہو گیا انہاں دے۔ تے آئیے شہادت وال تریے ہن ذرا، جمعہ دا وقت بڑا قلیل ہے، جمعہ دا وقت مکمل ہو گیا ہے، آئیے ذرا شہادت وال لے چلا۔ اللہ اکبر کبیرہ۔ میرا عثمان کون ہے جدی وجہ تو نبی پاک نے جنگ دا ارادہ کر لیا ہے، احرام بننے نے جنگ دا ارادہ کیتا ہے میرے عثمان دی وجہ تو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے اتے شہادت تو پہلے 5 الزام لائے گئے، 5 الزام۔ یہ کنے لائے نے؟ عبداللہ بن سبا نے، سبا خزائی، انہیں 5 الزام لائے۔ پہلا الزام اے ظالم بے ایمان آندہ ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جڑے وڈے وڈے عہدے نے اپنی خلافت دے وہ اپنے رشتہ دارانو دیتے نے، جبکہ بڑے بڑے صحابہ موجود نے، صحابہ نو عہدے نہیں دیتے بلکہ رشتہ دارانو دیتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ دوسرا الزام انہیں کھلایا ہے، اللہ اللہ آندہ ہے حضرت عثمان جڑے نے جنہ مال بیت المال دا پیسہ اپنے رشتہ داراں تے خرچ کر دینے، اپنے رشتہ داراں نو کھواندے پیاندے نے، اپنے رشتہ داراں تے خرچ کر دینے تے جناب ساڈے واسطے خرچ نہیں کر دے۔ تے تیسرا الزام انہیں کھلایا آندہ زید بن ثابت دے لکھیا ہویا قرآن جڑا اس تو علاوہ سارے نقصے ساڑ دیتے نے۔ 3 الزام جھوٹے۔ 5واں انہیں لایا آندہ ہے حضرت عثمان جڑے نے بعض صحابہ دی
تذلیل کرتے ہیں، یعنی بعض صحابہ نو ذلیل کرتے ہیں، استغفر اللہ معاذ اللہ، تے بعض صحابہ جڑے نے انہاں نو بڑی عزت دیندے نے، تے نویاں نویاں رسماں دین دے اندر میرے عثمان نے ایجاد کر لیاں نے، استغفر اللہ معاذ اللہ۔ تے پنجواں تے آخری آندا جڑا مصری وفد آیا سی او دے نال انہاں بد سلوکی کیتی ہے، یعنی ایک ملک دا وفد جو دوسرے ملک جاندا ہے او نال حسن سلوک کرنا چاہیے، انہاں بد سلوکی کیتی۔ اے 5 الزام میرے عثمان تے لائے تے حضرت عثمان نو کر دے اندر قیدی بنا لیا جاندا ہے۔ اے جس مہینے دی گل ہے نا، انہاں مہینیاں دے اندر صحابہ نے سفر شروع کر دیتا سی مکے وال حج دا، کیونکہ 18 ذوالحجہ نو حضرت عثمان شہید ہوئے نے، تے مکیوں مدینیوں مکے دا سفر کنی دیر دا ہے؟ کئی ہفتیاں دا سفر ہے۔ صحابہ نے پہلے ہی سفر شروع کر دیتا، صحابہ چلے گئے سن، مدینہ خالی ہو گیا سی۔ تے اس ظالم بے ایمان نے اپنے یار بیلی کٹھے کیتے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے گھر دا محاصرہ کر لیا تے حضرت عثمان دا نا کھانا پینا ہر چیز بند۔ تے میرے عثمان نو جدو بھوک لگ دی ہے، اما جی نائلہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان دیاں اس وقت بیوی سن، حضرت عثمان دی شہادت تو بعد آندیاں نے عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدو بھوک لگ دی سی قرآن پڑھنا شروع کر دیندے سن، جدو پیاس لگ دی سی مسلے تے کھڑے ہو جاندے سن، تے اللہ بھوک بھی ختم کر دیندا سی، پیاس بھی مکا دیندا سی۔ تے 18 ذوالحجہ دا دن نے، اللہ اکبر کبیرہ، انہاں ظالماں دروازہ توڑے ہے، صبح دا وقت ہے، تے میرے عثمان اپنے گھر دی چھت تے چڑھ جاندے نے، آندے نے اوے سبائیو، اوے ظالمو، مینوں ایک گل دا جواب تے دیو نا، آ جڑا بیرے روما دا کنواں ہے اے کنے پانی واسطے آزاد کروا کے اللہ دی راہ دے اندر کنے وقف کیتا سی؟ اے سارے بلوائی آمدے نے عثمان تو وقف کیتا ہے، تے حضرت عثمان آمدے نے پھر دا پانی میرے تے کیوں بند کر دیتا جے؟ میرے کولوں ایسی کیڑی غلطی ہوئی ہے جس وجہ تو یہ سزا دے رہے ہو؟ تے حضرت علی نے حضرت حسن تے حسین نو حضرت عثمان دے گھر دا پہرے دار بنا کے دروازے تے کھڑا کر دیتا ہے۔ اوہ حضرت حسن تے حسین دی آڑ دے اندر میرے عثمان نو گالاں کڈن والے ہو، اگر حسین چوکی دار خادم بنیا تے میرے عثمان دا بنیا میں۔ اللہ اکبر۔ 18 ذوالحجہ دا دن انہاں دروازہ توڑے اندر آئے، حضرت عثمان تے وار کرن لگے تے ماں جی نائلہ حضرت عثمان دی بیوی نے ہاتھ اگے کر دیتا ہے، تے اے ظالم بے ایمان دی تلوار ماں جی نائلہ دے ہاتھ تے لگ دی، اگو 4 انگلیاں کٹیاں جاندیاں نے، تے بے ساکتہ ماں جی نائلہ دے منہ چ الفاظ نکلے، اللہ تینوں ہاتھ تو مفلوج کر دے، اکھاں تو انیا کر دے، تے اللہ تینوں معاف ہی نہ کرے۔ اور بڑی کمال گل رات بڑی اخیر گل سی، بھائی معاذ صاحب امام مالک دا دور آیا ہے علیہ الرحمہ، امام مالک نا مدینیوں گئے مکے عمرہ کرن واسطے، تے مکے جا کے امام مالک نا بیت اللہ دے نال چپٹے نے، نال رکھ کے لگ کے رو رہے نے، تے پیچھے ایک بندہ آواز لگا رہا ہے، اللہ تو مینوں معاف کر دے، مینوں علم ہے تو مینوں معاف نہیں کرنا۔ حضرت امام مالک پیچھے پرتے ویکھیا کیڑا بندہ پیچھے وہی، تے ویکھیا اے بندہ ہاتھ تو مفلوج ہے، ہاتھ تو فالج ہویا ہے، اکھاں تو انہ ہے، تے دعا کرن دے اللہ مینوں معاف کر دے، تو مینوں معاف کرنا نہیں۔ امام مالک پوچھنے لگے کون ہے بھائی تو جڑا بیت اللہ چاہ کے گل کہہ رہے اللہ مینوں معاف کر دے، مینوں پتہ تو معاف کرنا نہیں۔ آندا میں وہی بندہ جنہیں عثمان دے اتے پہلا وار کیتا سی، اور ماں جی نائلہ دیاں انگلیاں میری تلوار نال کٹیاں گئیاں سن، تے ماں جی نے بددعا دیتی سی اللہ تینوں مفلوج کر دے، ہاتھوں اللہ تینوں انیا کر دے دنیا دے اندر، تیجا اللہ تینوں معاف نہ کرے۔ 2 نشانیاں پوریاں ہو گیا، تیجی مینوں یقین ہے میرا رب مینوں معاف نہیں کرے گا۔
یعنی عثمان دے بارے جڑا بکواس بھی کرے تو وہ کتنے جائے گا بولو؟ جنہیں ہاتھ کا نقصان پہنچایا وہ ہاتھ مفلوج ہو گیا ہے، اکھاں تو انا ہو گیا ہے، اور وہ بندہ جڑا ہے اکھاں تو نبینا ہو کے ذلیل ہو کے دنیا تو گیا ہے۔ تے جڑا بندہ میرے عثمان بارے زبان چلاندہ ہے جدوں مرد انہاں دی شکلاں نہیں بدل جاندیاں بولو؟ تے زبان شکل دے منہ دے اندر ہی ہوندی ہے نا، کئی ذاکراں نوں لکوا زندگی دے اندر ہی مار جاندا ہے۔ اور کرو نبی دے صحابہ بارے بکواس۔ حضرت عثمان نوں پہلا خنجر جدوں لگا ہے، نیزہ لگا ہے، تے عثمان دا قرآن کھلیا وے، اللہ اکبر کبیرہ، حضرت عثمان دا قرآن کھلیا ہے تے خون دی ایک چھٹ نکل دی ہے، پچکاری جی نکلی تے قرآن تے ڈگی، تے بھلا کنہ لفظاں تے ڈگی ہے؟ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ، اینا لفظاں تے قرآن دی خون ڈگا ہے۔ عرش بری تے چرچا عثمان باحیادا، رتبہ خدا ودایا سخیاں دے بادشاہ دا، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں، 40 دناں دا پیاسا مخدوم اور کوئی نہیں، ملیا نہ گردا پانی ہے ظلم انتہا دا، عرش بری تے چرچا عثمان باحیا دا، اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے، پھر کہہ دیو اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے، فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے، کردار ہاں تلاوت کردار ہاں تلاوت، ہر قطرہ با وفادا، عثمان تیرے وانگوں مظلوم اور کوئی نہیں۔ حضرات تو سب نو مظلوم نظر آؤندے نے، محرم دے مظلوم نظر آؤندے نے، میں نبی دے نواسیاں دے مظلومیت دا انکاری نہیں کہ انکاریاں بولو، میں انکار نہیں کردا، نبی دے نواسیاں دے ظلم ہویا بے شک ہویا ہے۔ نبی پاک دی حدیث نہیں سی 2 گروہ جہنم چ جان گے، علی 2 گروہ جہنم چ جان گے، ایک تیرے نال محبت زیادہ کرے گا حد تو بھی زیادہ، تے دوجا تیرے نال نفرت بھی حد تو زیادہ کرے گا، اور ایک رافضی تے ایک خارجی، آج بھی دونوں گروہ پائے جاندے نے۔ اللہ اکبر، دعا کرو اللہ ایسے لوگاں تو سانو دور رکھے۔ اللہ اکبر کبیر۔ آخری گل میرا سلام ہے، پانی نہ دے وے کوئی پہرے لگائے گے سنگ، پانی نہ دے وے کوئی پہرے لگائے گے سنگ، اٹھیا جد جنازہ پتھر وسائے گے سنگ، کیتا شہید جس نے او ٹولا ابن سبادا، عرش بری تے چرچا عثمان باحیادا۔ اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے، اور اللہ صحیح معنی دے اندر اپنے نبی دے یار عثمان دا نوکر بنائے، عثمان دا خادم بنائے، عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا سانو خادم اللہ بنائے، اور آخرت دے اندر جنت دے اندر انہاں دا اللہ پاک سانو ساتھ نصیب فرمائے۔ نبی دا یار میرے عثمان دی شہادت سی جو کہ اسلام دے اور آگ کو اپنے خون دے نال لطفت کر کے ہوئی ہے۔ اللہ اکبر۔ اگر جڑے میرے دوست احباب محرم دے اندر حضرت حسین دی شہادت نو تسلیم کرتے ہیں، انہوں نے چاہیے کہ میرے عثمان دی شہادت نو بھی تہہ دل دے نال تسلیم کرن، میرے عثمان دی مظلومیت نو بھی تسلیم کرن، میرے عثمان دے اسلام نو بھی تسلیم کرن، میرے عثمان دی قربانیاں نو بھی تسلیم کرن، میرے عثمان دی سخاوت نو بھی تسلیم کرن۔ آخر میں دسا سخاوت کنی میرے عثمان نے کی تھی، جو میں حساب لگایا 186 کروڑ روپیہ بنگائی دے حساب نال جو میرے عثمان نے اللہ دی راہ دے اندر دیتا ہے، میرے ناقص علم کے مطابق اس تو علاوہ پتہ نہیں میرے عثمان نے کنیاں کو سخاوت کیتیاں ہیں۔ اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے۔ ویڈیو دیکھنے کا شکریہ، مہربانی کر کے اپنی دنیا یوٹیوب چینل کو سبسکرائب